الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده الحمد لله على نعمه الظاهرة والباطنة قديما وحديثا والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا جڑا حق نہیں مندا حیدر نو او دین یقین تے نہیں آیا تے عثمان دی شان دا نظریہ شیطان لائن تے نہیں آیا تے جڑا رازو مردہ منکر ہے او بشر جدین تے نہیں آیا صدیق دا سچ مشکوک ہے تاں پھر سچ زمین تے نہیں آیا اور نبی کے پسینے سے پھول بنتے ہیں نبی کے پسینے سے پھول بنتے ہیں اور انہی کے نقش قدم سے اصول بنتے ہیں
اور دیکھ زہرا کے بیٹوں کی شان کہ جن کی سواری رسول بنتے ہیں۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسط جماعت ایک بہت بڑے عالم دین نے جنہ دے نام تو میرے خیال کوئی بندہ ایسا نہیں جڑا واقف نہ ہوئے۔ جناب محترم مولانا منظور احمد صاحب گجراں والے، وہ فرماندے نے ایک دفعہ میں نو شبیر شاہ حافظ آبادی نے دعوت تے بلایا، کھانے دی دعوت دیتی، میں چلا گیا۔ کہتے ہیں میں جب اتنے پہنچیا تو میں نو فرمان لگے ٹھیک مولانا اج میں تانوں ایک عاشق رسول دی کتاب بخانی۔ وہ فرماتے ہیں میں دل میں سوچیا اپنے کسی عالم دی کتاب دکھان گے، اپنے کسی مقرر دی، کسی نعت خان دی، کسی شاعر دی، کہنے نے وہ اپنی لائبریری اندر گئے اور اتھوں ایک کتاب اٹھا کے لے کے آئے، اور وہ کتاب لے کے آ رہے نے، نالے ہاتھ چ کتاب پکڑیے، نالے کہہ رہے نے مولانا اے کتاب ایک عاشق رسول دی کتاب۔ کہنے نے وہ کتاب لیا کو نہ میرے ہاتھ چ پکڑائی تے میں ویکھی تو کتاب پتہ کہندی سی، وہ کتاب سی ساڈی جماعت دے بہت بڑے شاعر مولانا بابا جی سمسام رحمت اللہ علیہ دی۔ ہن جڑے بابا جی سمسام سن نا، انہاں دا اصل نام بڑے گھٹ بندیاں نو پتہ ہے، بابا جی سمسام ہی مشہور ہے، بابا سمسام بابا سمسام۔ اصل انہاں دا نام سی علی محمد سمسام۔ کی نام سی؟ بولو خپلا، 2 روزہ جلسہ کرا لیں دے، بول دے ہے کوئی نہیں، تسی چنگے بندے بولیا کرو، پمیں 1 روزہ کرا لیا کرو پر بولیا کرو، تسی 2 روزہ کروا کے تھک جاندے جے بول گیا۔ علی محمد سمسام رحمت اللہ علیہ جڑے میرے تو بڑے بھائی نے نا، میرے انہاں دا نام ہے محمد حسین، تو جڑے اس تو بڑے بھائی نے میرے، انہاں دا نام ہے محمد حسن۔ اور ایک جماعت بہت بڑے عالم دین گزرے نے، انہاں دے نام تو ہی میرے خیال تواڈے جو کوئی بندہ ایسا نہیں جڑا واقف نہیں ہوئے گا، مولانا محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ۔ تے ہون جڑا میں نام لین لگا، اس نام تو بھی ہر بندہ واقف ہے، حضرت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ۔ علامہ شہید رحمت اللہ علیہ جڑے سننا، انہاں دی والدہ محترمہ دا نام سی نور فاطمہ۔
یہ ویکھو میں تمہیں کنے نا گنا رہا، یہ تمہیں میں تاں گنا رہا تاکہ یہ بات جڑی ہے سانو بھابیاں نو دے پتہ ہی ہے، اسی تے کرنے ہی کرنے ہاں۔ یہ نام میں تمہیں تاں گنا رہا تاکہ جڑے ساڈے دوسرے بھائی نے جڑے اس غلط فہمی وچ مبتلا نے کہ اے جڑے نے اے آل رسول نو نہیں مانتے۔ جی میں اگلے دن ایک گل سنائی، ایک بندہ مینوں کہن لگا، انہیں مینوں کہندا جی میں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ والے جڑے اشعار سن وہ کہندا میرے کو کلپ سی تے ایک بندہ کہندا جی تسی حضرت علی رضی اللہ مانتے ہی کوئی نہیں۔ وہ کہندا جی میں انہوں کڈ کے سنایا، میں یار ہمیں تو لگا مان آ ویکھ سنتے صحیح۔ وہ سن کے بڑا خوش ہوا تے کہن لگا اے مولوی تہاڈا نہیں ہے گا، آ جڑا شعر پڑھ تہاڈا مولوی۔ انہیں آئی یار مولوی بھی ساڈا ہے۔ انہیں ہور تقریراں شکرنا سنا سنو کے انہوں مطمئن کیتا، دسیا بھی مولوی ساڈا۔ پھر کہن لگا وہ اتوں تو پڑھدا اتوں تو پڑھدا وچوں نہیں پڑھدا۔ بھی گل کرنا مطلب ہے وے بس کسے پاسے سانو جین ہی نہیں پہ دیندے، ایک گل مکائیے دوسری شروع کر دینے، دوسری مکائیے تیسری کر دیندے۔ تو بات کرنا مطلب صرف یہ ہے کہ یہ ساریاں گلاں میں اس واسطے ذکر کر رہا ہاں، اے نام جڑے تانوں گنا رہا یہ صرف اس واسطے گنا رہا تاکہ غلط فہمی نکل جائے، یہ غلط فہمی دور ہو جائے اور یہ محبت دی فضا پیدا ہو جائے کہ اسی الحمدللہ آل رسول نال، اہل بیت نال، حضرت جناب مولا علی نال، جناب علی رضی اللہ تندی آل نال، جناب حضرت حسن نال، حضرت حسین نال اسی محبت کرنے ہاں۔ اسی تے اپنے بچیاں دے نام انہاں دے ناماں تے رکھنے ہاں، ساڈے بڑے بڑے بزرگاں دے نام انہاں دے ناماں تے سی، آج بھی ساڑیاں فیملیاں دے اندر انہاں دے بے شمار نام موجود نے۔ شاید ایتھے کئی اہل حدیث ایسے نے کہ جنہاں اپنے بچیاں دے نام جناب حسن دے نام تے رکھے نے، جناب حسین دے نام تے رکھے نے۔ میں کئی مسجداں ثابت کر سکنا ہاں جنہاں مسجداں دے نام نے جامعہ مسجد حسین بن علی رضی اللہ تعالی، جامعہ مسجد حسن بن علی رضی اللہ تعالی، جامعہ مسجد علی رضی اللہ تعالی۔ تو یہ سارے نام اور یہ ساریاں فرشتاں، یہ ساریاں گلاں اس باب دا واضح تے ٹھوس ثبوت نے کہ اسی اہل بیت نال، آل رسول نال، حسنین کریمین نال محبت شروع تو کر دے آئے ہیں، اج بھی کرنے ہیں اور قیامت دیاں کنداں تک کر دے رہاں گے۔ گج کے کہو انشاءاللہ۔ تے کسے نو وکھان واسطے نہیں تے اتو بھی نہیں، کسے نو وکھان واسطے بھی نہیں تے اتو بھی نہیں، وچوں دلوں میں دسو جی اتو کر دے ہوئیے تے آپ دے بچیاں دے نام کا تو رکھیے، اتو کر دے ہوئیے تے ساڑھے بزرگاں دے نام کا تو ہی ہون۔ پتہ لگا وچوں کرنے ہیں، پتہ لگا وچوں کرنے ہیں محبت۔ تو جڑے سانو اتو دا تانا مار دے نے اونا بھی جو ویکھو خواہ بھی ابو بکر نام کنہ کوئے، ادھر بھی تا نظر مار کے ویکھو بھی عمر نام کنہ کوئے۔ میرے محترم بھائیو دوویں پاسے ویکھنے چاہیے نے، تصویر دی ایک سائیڈ نہ ویکھو، دوویں ویکھیا کرو۔ اللہ رب العزت سانو مزید اہل بیت نال محبت کرن دی توفیق عطا فرمائے۔ دوسری بات ایک ضروری مسئلہ وہ ذکر کر کے پھر اگے چلی، کیونکہ چونکہ میں آیت تو پڑھی اہل بیت دا جدو بھی ذکر آندا ہے، آل رسول دا جدو بھی ذکر آندا ہے تے او دے وچ سب تو بڑی ایک جڑی خیانت کیتی جاندی ہے باقی یاراں والوں، وہ اے ہے کہ نبی پاک علیہ السلام دی آل اور آپ دے اہل بیت دا ذکر کردیاں آپ دیاں بیویاں دا ذکر ہی نہیں کیتا جاندہ، بلکہ آپ دیاں بیویاں دے بارے کچھ اور طرح دا ذہن رکھیا جاندہ ہے۔ جبکہ میرے محترم بھائیوں یہ جڑی آیت ہے
جس ایت اندر اہل بیت اطہار دی عظمت ہے، اے جڑی ایت ہے جس اندر حسنین کریمین دی شان ہے، اے ایت جتھوں مسئلہ شروع ہوندا ہے نا، اوتھے اللہ تعالیٰ نے نام ہی نبی پاک دیاں بیویاں دا لے ہے۔ ہجے 2 دن پہلا ساڈے گھر ایک عورت آ گئی، کہنے لگی مسئلہ پوچھن قاری صاحب بھی یا میں گوانڈی رہندے سن دوسرے تے او کہنے لگے جی آ ویکھو نا قرآن چاہتے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے آل رسول دی عظمت تے شان میں بالکل میری بہنہ بڑی عظمت ہے بڑی شان ہے، لیکن اے تو ادھروں سن کے آئی ہے نا انہاں تینوں دسیا ہے تے ادھروں بھی سن کے لے جا، جنہ قرآن دی اس ایت تے تیری انگر رکھا کے آکھیا ہے اے ویکھ آل بیت دی عظمت، اے ویکھ آل رسول دی عظمت، انہاں نو جا کے ہی قرآن لئی جانا ہے تے انہاں نو کہنا ہے اے جڑی ایت مینوں وکھائی ہے نا اے تو 3 کہتا پیچھا بھی نظر مار لو، اے تو 3 کو ایتا پیچھا بھی چلے جاؤ، پیچھا بھی کوئی گل سمجھ لو، پیچھا کیڑی گل ہے وہ گل میں تمہیں سمجھانا، ذرا توجہ کرنا غور کرنا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سن سارے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے گھر تساں دے پیر مرشد جناب محمد نبی پاک دا نام آئے، درود محبت نال پیار نال ذوق نال شوق نال ادب نال پڑھنا ہے، ساریاں پڑھنا ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے، ہر بندہ جڑا نبی پاک دیاں بیویاں دی عظمت دا قائل نہیں، ہر بندہ جڑا نبی پاک دیاں بیویاں نو آلے بیت اندر شامل نہیں سمجھدا، وہ ایتھوں ہی ہے تو پڑھ دے جتھوں میں تلاوت کی تھی گے، پچھوں نہیں پڑھدا، شروع نہیں پڑھدا، لیکن میں شروع تو پڑھاں گا۔ اللہ دا قرآن بیان کر دے، فرمایا یا نساء النبی لستن کأحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا۔ اللہ رب العزت نے آل رسول دی عظمت دا تذکرہ، اہل بیت دی عظمت دا تذکرہ نبی پاک دیاں بیویاں تو شروع کیتا تاکہ اختلاف نہ رہ جائے، تاکہ رولا نہ رہ جائے، تاکہ جھگڑا نہ رہ جائے، تاکہ مسئلہ بالکل واضح ہو جائے۔ فرمایا یا نساء النبی، اے میرے پیغمبر دیو بیویو، تو ہاڈا مقام عورتاں دی طرح نہیں، تو ہاڈی عظمت عورتاں دی طرح نہیں۔ کی مقام نبی پاک دیاں بیویاں دا، دوسرا مقام اللہ دے قرآن دا۔ فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔
فرمایا کائنات دے لوگو جڑیاں میرے پیغمبر دے عقد اطہر دے اندر آ گئیاں جڑیاں میرے پیغمبر دے نکاح اندر آ گئیاں او میریاں تیریاں ماما بن گئیاں نبی پاک دیاں بیویاں نے میریاں تیریاں ماما نے نبی پاک دیاں بیویاں نے میرے تیرے واسطے قابل عزت قابل احترام نے او کائنات دے لوگو ویسے تے نبی پاک دیاں ساریاں بیویاں دا مقام بڑا بلند ہے لیکن میرے پیغمبر دی ایک بیوی دی شان بڑی اعلیٰ ایک بیوی دا مقام بڑا اعلیٰ ایک بیوی دی عظمت بڑی اعلیٰ ایک بیوی دا رتبہ بڑا بلند ہے اور وہ بیوی کیڑی بیوی ہے میری تیری ماں ہے مومنہ دی ماں ہے میرے پیغمبر دی بیوی ہے نام سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ زاکیہ مطہرہ حافظہ عالمہ قاریہ محدثہ ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا اے میرے پیغمبر دی عظمت والی بیوی ہے میں کہا کرنا آج دی میری ماں بہن دے سر تے دوپٹہ کاٹن دا سر تے دوپٹہ پلچھی دا سر تے دوپٹہ سیال کوٹ دی کسے مل دا سر تے دوپٹہ فیصل آباد دی کسے ٹیکسٹائل مل دا لیکن ماں ایشا او ماں ہے جے دے سر تے رب نے دوپٹہ بھی پایا ہے تے سورہ نور دا پا چھڑیا ہے اے میرے پیغمبر دی عظمت والی بیوی اللہ اکبر اللہ اے میرا دل کر دے میں محبت دا ترانہ بول جاواں آقا دے پسینے نو آقا دے پسینے نو مائی عائشہ نے صاف کیتا او تائیوں عائشہ دی چادر دا او تائیوں عائشہ دی چادر دا مہکار بڑا سونا او تائیوں عائشہ دی چادر دا مہکار بڑا سونا اور عرشاں تو مولا نے اے دتیاں صفائیاں نے کہ میرے سونے دی بیوی دا کردار بڑا سونا اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ میرے اور تساں دے پیرو مرشد جناب دے محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازلون والا قرآن ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم یا نساء النبی لستن كأحد من النساء إن اتقيتن فلا تخضعن بالقول فيطمع الذي في قلبه مرض وقلن قولا معروفا وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى وأقمن الصلاة وآتينا الزكاة وأطعنا الله ورسوله إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ حضرات تیزی وقار پہلا پوائنٹ اہل بیت اندر سب تو پہلے نبی پاک دیاں بیویاں آل رسول اندر اور پھر اس تو بعد میرے پیغمبر دیاں بیٹیاں ساریاں بیٹیاں میرے پیغمبر دیاں اللہ اکبر اللہ سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ سیدہ ام کلثوم رضی اللہ تعالیٰ عنہ اور سیدہ رقیہ
رقیہ رضی اللہ تعالی عنہ اور سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ. کون فاطمہ؟ میرے پیغمبر دے جگر دا ٹکڑا فاطمہ. کون فاطمہ؟ حسن و حسین دی ماما فاطمہ. کون فاطمہ؟ علی دے گھر دا قرار فاطمہ. کون فاطمہ؟ جنت دی عورتاں دی سردار فاطمہ. کون فاطمہ؟ حیات دار فاطمہ. کون فاطمہ؟ تہجد گزار فاطمہ. کون فاطمہ؟ شب زندہ دار فاطمہ. اللہ اکبر. میں تے پڑھیا حدیث پاک اندر میرے پیغمبر سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دا اتنا میرے پیغمبر عزت ادب کریا کر دے. میرے پیغمبر نے جدو ویکھیا کر دے سیدہ فاطمہ بیٹی آ گئی, میرے پیغمبر اٹھ کے اپنی بیٹی دا استقبال کریا کر دے. اور سیرت دی کتاب اندر میں پڑھ گئے جدو سیدہ فاطمہ آیا کر دیاں میرے پیغمبر اپنی بیٹی دا متھا چومیا کر دے تے بیٹی میرے پیغمبر دا ہاتھ چومیا کر دی. بیٹی دا پیار بھی وکھرائے, اگو باپ دا پیار بھی وکھرائے. اللہ مراکی وال والیاں پتہ لگا میرے پیغمبر نے اپنی بیٹی دا متھا چوم کے قیامت تک آن والے امتیاں نو سبق دے دیتا ہے. بیٹیاں زحمت نہیں, بولو بیٹیاں رحمت ہویا کر دیاں نے. بیٹیاں اللہ دی رحمت ہویا کر دیاں نے. میں نے ایک بندے نے گل سنائی, اے پنڈی پٹیاں دے علاقے دے اندر آج بھی ایک علاقہ ایسا ہے کہ جتھے بیٹی پیدا ہوئے نا تے لوگ باقاعدہ اس دے گھر افسوس کرن جاندے نے. اور بڑا افسوس ہویا تیرے گھر وچ دھی جم پئی, بڑا افسوس ہویا تیرے گھر وچ بیٹی جم پئی. اے کلمہ پیغمبر دا پڑھنا تے بیٹیاں تو نفرت کرنا, کلمہ پیغمبر دا پڑھنا تے بیٹیاں نو برا کہنا. اور پھر دوسری بات ہے کئی تے انج برا کر دینے تے کئی بیٹیاں دا حق کھا دی بیٹھے نے. کئی باپ ایسے نے جنہ اپنیاں بیٹیاں نو حق نہیں دیتا, کئی پرا ایسے نے جنہ اپنیاں بہناں دے حق کھا دے ہوئے نے. اے نا میرے بھائیو ظلم نہ کریا کرو, زیادتی نہ کریا کرو. میرے پیغمبر علیہ السلام نے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دنل پیار کر کے شفقت کر کے محبت کر کے متھا چم کے دس دیتا ہے. اور میرے امتیوں بیٹیاں نو برا نہ سمجھیا جے, بیٹیاں دے بارے برا ذہن نہ رکھیا جے. اللہ اکبر. اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا دراؤ. سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ تو بعد سیدنا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ. اللہ میں غلط فہمیاں دور کر چکیاں ہاں سیال کوٹ اندر بھی بلکہ پورے پاکستان دے اندر الحمدللہ میں اپنا مسلک اپنا منہج پیش کر چکیاں ہاں اور لوگاں نو دس چکیاں ہاں. اور لوگوں ساڈے وال بھی ویکھو اسی بھی تانوں دسیے کہ اسی کیویں مننے آ جناب علی رضی اللہ تعالیٰ عنہ. آج یہ دیتے زیادہ گفتگو کرم دی ضرورت نہیں, صرف ایک عظمت شیر پڑھ کے اگے چلا جاواں گا. اللہ اکبر. کون جناب علی رضی اللہ تعالیٰ عنہ کرامتاں وچ شمار ہوندا اے, شرافتاں وچ شمار ہوندا اے. علی دی عظمت دا ذکر کرنا سعادتاں وچ شمار ہوندا اے. علی دی عظمت دا ذکر کرنا سعادتاں وچ شمار ہوندا اے. اللہ اللہ توجہ کرنا. زہرا پاکے علی بھی پاکے, حسن بھی پاکے, حسین پاکے. اللہ اللہ اللہ. سارے میرے پیغمبر دے صحابہ ابو بکر بھی پاک نے, عمر فاروق بھی پاک نے, عثمان غنی بھی پاک نے, علی مولا بھی پاک نے, حسنین کریمین بھی پاک نے, طلحہ و زبیر بھی پاک نے, سعد و سعید بھی پاک نے, عبد الرحمن بن عوف بھی پاک نے, حسد تو پاک نے, بغض تو پاک نے, نفاق تو پاک نے, بزدلی تو
پاک نے او یارو میں کہا کرنا ابو بکر دی الف تو لگ کے علی دی یا تک گج کے بولو سارے صحابہ، سارے بولو سارے بولو سارے صحابہ پاک نے اللہ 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 زہرا پاک علی بھی پاک حسن بھی پاک حسین پاک علی دا سارا گرانہ جلیا نبی دا سارا گرانہ جلیا تہار تاند چشمار ہوندے اللہ اکبر اللہ توجہ کرنا درا آؤ گل کریے سیدنا حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دے اللہ اکبر اللہ میں قربان جاواں کائنات دے لوگ سیدنا حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ کتنی عظمت والے تے کتنی شان والے اللہ صحیح البخاری دی اندر جناب سیدنا حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دی ایک بڑی پیاری صفت لکھی ہوئی گے ذرا تسی بھی سن لو محبت دے نالے اللہ اکبر اللہ صحیح البخاری وچ لکھی ہے میرے پیغمبر منبر تے تشریف فرما اور میرے پیغمبر نے اپنے بیٹے حسن نو کر کے اپنی ران اتے بٹھایا ہے پٹ اتے بٹھایا ہے گودی اندر بٹھایا ہے اور میرے آقا اپنے بیٹے والے اشارہ کر کے فرماتے نے ہاذا ابنی سیدن اے میرا بیٹا سید تے سردار ہے ذرا پتہ رکھیا جے سیداں دا اینو میرے پیغمبر سید کہندے پے جے حضرت حسن نو میرے پیغمبر نے آپ سردار آکھیا کیوں آکھیا وجہ کی ذرا وجہ بھی سن لو ذرا دیکھیا جے سیدہ دا کام کیے ذرا دیکھیا جے سیدہ دی سیرت کیے ذرا دیکھیا جے سید کام کیڑے کر دینے اور ذرا دیکھیا جے کہ سیدہ نو کرنا کی چاہیدہ ہے اللہ اکبر اللہ نے قربان جاواں میرے پیغمبر فرماتے نے ہاذا ابنی سیدن اے میرا بیٹا سید اے میرا بیٹا سردار ہے تے بعد اندر میرے پیغمبر نے فرمایا لا اللہ خا یصلحو فرمایا کائنات دے لوگوں ہے میرا بیٹا سردار اس واسطے ہے آن قریب اللہ تعالیٰ میرے بیٹے دی وجہ تو مسلمانہ دیاں دو بڑیاں جماعتاں دے درمیان صلح کروا دے گا مسلمانہ دیاں دو بڑیاں جماعتاں دے درمیان صلح رب کروائے گا تے صلح دا درمیان اندر جڑا بندہ ہے وہ جناب حسن ہونگے اور پھر وقت آیا ایک پاسے جماعت حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دیگے اور دوسرے پاسے جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ دیگے آپ نے خط لکھ کے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے بلایا اور بلا کر کے ایک مقام تے جمع کر کے اللہ اکبر اللہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دنال صلح کر لئی لڑائی مکا دیتی جھگڑا مکا دیتا اختلافات ختم کر دیتے وہ کائنات دے دو کو پتہ لگا میرے پیغمبر دا بیٹا سید تے سیداں دا کام توڑنا نہیں سیداں دا کام جوڑنا ہے میرے پیغمبر دا بیٹا حسن سید تے سیداں دا کام لڑائی بدانا نہیں بلکہ لڑائی مکانا ہے آؤ سیدو لڑائیاں مکایا کرو آؤ سر ایتھے سید کوانا سوکھا ہے سردار کوانا سوکھا ہے ایتھے جناب ہر تیلی پیچھے ہر وڈی تو وڈی لڑائی پیچھے کو وڈے بندے دا ہی ہاتھ ہوندا ہے اور نہ بھائی نہ وڈا او نہیں جڑا لڑائیاں پواوے سردار او نہیں جڑا دوواں جماعتاں نو لڑا دے سردار او نہیں جڑا دوواں جماعتاں دے درمیان اختلاف پیدا کر دے سید تے سردار او ہے جڑا صلح کراوے حضرت حسن رضی اللہ تعالی عنہ دی سیرت تے عمل کرے اللہ اکبر اللہ او کیا حسن و حسین دیاں شاناں اللہ اللہ تُسی اگے کے بال بھائی نے لے آکے بھی چلو کئی رکھو سبحان اللہ سی چپ بیٹھے ذرا سارے کو سبحان اللہ
اللہ اللہ وہ کیا حسن و حسین دیاں شانہ وہ کیا حسن و حسین دیاں شانہ کیا حسن و حسین صرف نام نہیں لینا چاہیے سیداں دا صرف بینر نہیں چھپانے چاہیے سیداں دے صرف جلسے نہیں کروانے چاہیے سیداں دے صرف ترانے نہیں پڑھنے چاہیے سیداں دے بلکہ سیداں دی سیرت اپنانی چاہیے سیداں دا طریقہ اپنانا چاہیے کیا حسن و حسین دیاں شانہ سارا جگ ہے سارا جگ ہے جس دا پروانہ زہرا دیاں اکھیاں دا نور دو میں زہرا دیاں اکھیاں دا نور دو میں ہے درد جگر دے پارے نے اصحاب نبی دے پیارے نے اللہ اکبر اللہ میں قربان جاواں ماشاءاللہ جناب محترم مولانا خطیب ایشیا حضرت علامہ قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی حافظہ اللہ تعالی متان اللہ بیطول حیاتی دامت برکاتہم العالیہ تشریف لے کے آئے دعا کر اللہ تعالی جناب محترم قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی حافظہ اللہ تعالی انہاں دی زندگی اندر علم اندر عمر اندر تجربے اندر اللہ مزید برکت فرمائے اور اللہ تعالیٰ انہاں دا سایہ تا دیر ساڑھے تے قائم فرمائے اللہ اکبر اللہ توجہ کرنا درام حضرات زی وقار غور کر دے جانا میں جنہ باتاں دا ذکر پیا کرنا ذرا محبت نل پیار نل سندے چلے جانا اللہ اکبر اللہ میں قربان جاما اور میرے پیغمبر علیہ السلام اپنے دوما شہزادیاں نل جناب حسن نل جناب حسین نل اتنا پیار کر دے اتنی محبت کر دے اتنی عقیدت کر دے میرے پیغمبر انہاں دوما دنل اتنا پیار کر دے اللہ اکبر اللہ میں قربان جاما نبی پاک دوانو سامنے بٹھا لیندے تے میرے پیغمبر دم فرما کر دے وَإِذُكُمَا بِكَلِمَاتِ اللَّهِ التَّامَّاتِ مِنْ كُلِّ شَيْطَانٍ هَامَّةٍ وَمِنْ كُلِّ عَيْنٍ لَامَّةٍ یہ میرے پیغمبر پڑھ کے دم کریا کر دے اوے آنا کلا تذکرہ نہ سنیا کر حسنین کریمین دا ادھر نہ لویں حسنین کریمین دا تے بچیاں نو پنے ہون لال تاگے ادھر جناب تذکرہ سنے حسنین کریمین دا ادھر جناب ایتھے تاگا بنیا ہوئے کاڑا ادھر جناب تذکرہ سنے حسنین کریمین دا ادھر جناب باپ دے اپنے مکان نو جناب بلاواں تو بچان واپ تے اتے کالی ہانڈی موتی ماری پئی ہوئے ادھر تذکرہ سنے تے کریں تے نام لمے سیدین دا تذکرہ لمے جناب حسنین کریمین دا ذکر کریں حسنین کریمین دا تے دوسرے پاسے حال ہوئے کہ گھر وچ بچہ پیدا ہوئے تے باہر لیا کے پتر ٹنگ دے میں اور میں پوچھنا چاہنا ہاں کہ حسنین کریمین دی سیرت نے تینو اے درس دیتا ہے کہ مقام دی چھت تے کالی ہانڈی رکھ لے کہ حسنین کریمین دی سیرت وچوں اے سبق تینو کتھوں مل گیا کہ بچیاں نو کالے تے لال تاگے تو بمدا پھرے اے دیکھ حسنین کریمین دی سیرت کیا ہے اللہ اکبر اللہ میرے پیغمبر سامنے بٹھا کے دوواں نو دم کریا کر دے تے پڑھیا کر دے اللہ دی پناہ وچ اپنے دوویں بیٹیاں نو دیا کر دے اور فرما دے اعوذکما بکلمات اللہ التامات من کل شیطان ہامہ ومن کل عین لامہ اللہ اکبر اللہ اے کئی فون آندے نے کئی بری آندے نے لو جی بچہ ساڈا ڈر جاندا ہے بچہ ساڈا ضد کردا ہے بچے ساڈے نو نظر لگ جاندی ہے تے کوئی انہاں نو دسی دا ہے بھی یہ دعا یاد کرو بھی اللہ جان دے بندے ترلے لیندے نے دعا ہی نہیں آمدی دعا ہی نہیں آمدی پتہ ہی نہیں پڑھنی کیویں آکھنا کیے اور کیڑے لفظ پڑھنے نے حضرات تیزی وقار گل سیدھی سیدھی ہے آل رسول نال محبت صحیح معنی چ اے دا ہی نام ہے کہ انہاں دیاں اداواں اپنائیاں جان انہاں دے طریقے اپنائے جان اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ اور سیدنا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ میں تے محبت دی بولی جناب حسین دے بارے بولیا کرنا حسین دی میں ادا تو صدقے حسین دی میں وفا تو صدقے حسین دی میں ادا تو صدقے حسین دی میں
वफा तो सदके ओ जेड़े भूखे तो मंगदा रे ओ भूखे वाले इला तो सदके हुसैन दी मैं अदा तो सदके हुसैन दी मैं वफा तो सदके। अल्लाह अकबर, अल्लाह तवज्जो करना। अल्लाह फरमाते ने इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबा अन्कुमुर रिज्सा अहलल बैत व युतहिरकुम तत्हीरा। फरमाया कायनात दे लोगो मैं जनाब दे हुसैन रज़ी अल्लाह तआला नु दी अज़मत दे अंदर है दितना दुर दे अंदर इंज जिक्र करना चाहांगा। अल्लाह ने मैनू हुक्म दिता है बुराई तो दूर रहना है, सज्जे वाले ने हुक्म दिता है बुराई तो दूर रहना है, खब्बे वाले ने हुक्म दिता है बुराई तो दूर रहना है, सामने वाले ने हुक्म दिता है बुराई तो दूर रहना है, बाहर वाले ने हुक्म दिता है बुराई तो दूर रहना है। अल्लाह सारी दुनिया दे लोकां नू कहंदे ने बुराई तो दूर रहना है, पर बुराई नू हुक्म दिता है हुसैन तो दूर रहना है, हुसैन तो दूर रहना है। पता लगा हुसैन वो है जिन्हों रब ने आप पाक कीता, जिन्हों रब पाक करम दा इरादा कर लवे। अल्लाह अकबर अल्लाह। और किथे याद आए हजरत मौलाना मोहम्मद हुसैन शेखुपुरी रहमतुल्लाह अलैह फरमाया करदे सन लोगो हुसैन खुशबू दा नाम है, हसन खुशबू दा नाम है। मौलाना क्यों खुशबू क्यों कहंदे जे? फरमाया मेरे नबी ने इन्हां खुशबू आखी है। मेरे पैगंबर फरमाया करदे सन रैहाना ताया रैहाना ताया रैहाना ताया। फरमाया कायनात दे लोगो ऐ दोवें मेरे फुल ने, ये दोवें मेरियां खुशबुआं ने। और तुहानू चंबेली चो खुशबू आवे, मैनू हसन चो खुशबू आवे, और तुहानू गुलाब चो खुशबू आवे, मैनू हुसैन चो खुशबू आवे। अल्लाह अकबर अल्लाह ने कुर्बान जावा। और कायनात दे लोगो इथों लग के और मजमे तक जिन्ने बंदे बैठे हो हर बंदे नूं मैं दावत देना चाहांगा मेरे हुसैन नाल प्यार करया कर। हुसैन नाल प्यार करना भी इबादत है। मेरे हसन नाल प्यार करया कर, हसन नाल प्यार करना भी इबादत है। मेरे हुसैन नाल प्यार करया कर, हुसैन नाल प्यार करना भी रब दी रहमत दा जरिया है। मेरे हसन नाल प्यार करया कर, हसन नाल प्यार करना भी रब दी रहमत दा जरिया है। और लोगो हदीस पाक अंदर आंदा है नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने इंज करके अपने दोवां शहजादियां नूं उठाया। जामे तिरमिज़ी दी रिवायत है शाम दा वक्त आने वाला सहाबी आया। महबूबा गल करम तो बाद जान लगा महबूबा मैं एक होर गल पुछना चाहना। फरमाया की पुछना चाहते हो? महबूबा तुहाडे पहलुआं विच कौन है? तुहाडे सज्जे खब्बे कौन है? ऐ तुहाडी कमली दे थल्ले कौन है? ऐ तुहाडी रिदाए रहमत दे थल्ले कौन है? ते मेरे पैगंबर ने पल्ले परां कीते। एक पासे मेरे हसन सन ते दूसरे पासे हुसैन सन। ते मेरे पैगंबर ने की फरमाया ओ सहाबिया नोट कर ले, आने वाले परवानिया नोट कर ले, ये दोवें मेरे शहजादे ने। मैं इन्हां नाल प्यार करना वा ते मैं अल्लाह कोलों दुआ करना जिहड़ा इन्हां नाल मुहब्बत करेगा अल्लाह ओदे नाल मुहब्बत करेगा, अल्लाह ओदे नाल प्यार करेगा। पता लगा हसनैन करीमैन नाल प्यार करना ये रब दी मुहब्बत दा जरिया है। इन्हां नाल प्यार करो रब भी तुहाडे नाल प्यार करेगा। और इन्हां वास्ते बुरा नहीं सोचना, दिल विच बुरी गल नहीं लियानी, दिल दे अंदर मैल नहीं रखनी। मेरे पैगंबर नूं इन्हां दा दुख नहीं बर्दाश्त, मेरे पैगंबर नूं इन्हां दी तकलीफ नहीं बर्दाश्त। सही हदीस अंदर बात मौजूद है, सिलसिला हदीस सही अंदर हजरत शेख अलबानी लेके आए ने। अल्लाह अकबर अल्लाह। तवज्जो करना खदरात तेजी वकार गौर कर दे जाना दराओ। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम सैयदा फातिमा रज़ी अल्लाह तआला अन्हा दे घर दे कोलों दी गुजरे। अंदर बच्चियां दे रोण दी आवाज आई गए। बच्चियां दे रोण दी आवाज सुन करके मेरे पैगंबर मुस्तरब हो गए, मेरे पैगंबर बेचैन हो गए। अल्लाह दे पैगंबर अंदर तशरीफ ले गए। फातिमा मेरे बच्चे क्यों रोंदे पे ने?
फातिमा मेरे बेटे क्यों रोंदे पै ने, फातिमा मेरे बच्चियां नू की परेशानी है। बाबा प्यास लगी है बच्चियां नो, हसन नू भी प्यास लगी है, हुसैन नू भी प्यास लगी है, ते पानी कोई नहीं जिहदी वजह तो बच्चे रोंदे पै ने, पानी कोई नहीं जिहदी वजह तो बच्चे बिलखदे पै ने। अल्लाह अकबर, मेरे पैगंबर ने दोवां नू उठाया, उठा के मेरे पैगंबर बाहर लै करके आए। मेरे आका फरमाते ने सहाबियो पानी है किसी दे कोल, मेरे बच्चों नू प्यास लगी है। महबूबा पानी ते मौजूद कोई नहीं, इधर बच्चे मुसलसल रो रहे ने, इधर बच्चे मुसलसल जनाबा सुबह दे पैने ना। मेरे पैगंबर नू कितना प्यारे बच्चियां दे नाल रावी बयान करदा है। मैं अपनी अखां नाल वेखिया अल्लाह दे पैगंबर ने अपनी जुबान जनाबे हसन दे मुंह विच दाखिल कर दिती है। इंज कह लो ना साकिए कौसर ने अपनी जुबान, साकिए कौसर ने अपनी जुबान जनाब दे हसन दे मुंह विच दाखिल कर दिती है। हजरत हसन मेरे पैगंबर दी जुबान चूज करके खामोश हो गए। फिर मेरे पैगंबर ने अपनी जुबान जनाब हुसैन दे मुंह विच दाखिल कर दी है। और लोगो ए ओ जुबान है जिस जुबान चो कुरान निकलिया है, ए ओ जुबान है जिस कुरान चो सूरा बकरा निकली है, ए ओ जुबान है जिस जुबान चो सूरा आल इमरान निकली है, ए ओ जुबान है जिस जुबान चो सूरा निसा निकली है, ए ओ जुबान है जिस जुबान चो कुरान दे 30 पारे निकले ने, ए ओ ज़बान है जिस ज़बान दे बारे रब कहंदे ला तुहर्रिक बिही लिसानक लिताजलबे, ए ओ ज़बान है जिस ज़बान दे बारे अल्लाह फरमाते ने वमा यंतिकु अनिल हवा इन हुवा इल्ला वहयुन यूहा। इस ज़ुबान विचों जो निकलदा है ओ इल्म दी वजह तो साडी प्यास बुझदी है, ते ओ ज़बान ही जदों हुसैन ने चूस लई होएगी ना, किड्डी अज़मत वाले ने जनाब हुसैन हजरत हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु ने ज़बान चूस ली है ते खामोश हो गए ने। पता लगा मेरे पैगंबर नूं इन्ना प्यार इन्हां नवासियां दे नाल। मेरे कोले किताब पई है, मैं ओहदे अंदर पढ़िया सैयदना रावी बयान करदा है एक दिन नाम नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम अपने सहाबा दे नाल जा रहे ने, एक बच्चा नजर आया। मेरे पैगंबर ने उस बच्चे दे कोल जाकर कोनू चुक लिया, ओहदे नाल प्यार कीता। अल्लाह अकबर अल्लाह। सहाबा बयान करदे ने महबूबे बच्चा कौन है, किहदा बेटा है तुहानू पता है? फरमाया मैनू ते नहीं पता। एदा बाप कौन है? मैनू ते नहीं पता। महबूबा प्यार क्यों कर रहे हो? फरमाया प्यार तां कर रहा वां कल वेख सी मेरे हुसैन नाल खेलदा पिया सी, मेरे हुसैन नाल खेडदा पिया सी। लोगों पता लगा हसनैन करीमैन नाल मोहब्बत करना मेरे पैगंबर नाल मोहब्बत दा जरिया, हसनैन करीमैन नाल प्यार करना रब नाल प्यार करन दा जरिया। जिहड़ा इन्हां नाल प्यार करेगा उन्हां नाल मेरा नबी प्यार करेगा, जिहदे नाल मेरा नबी प्यार करेगा उहदे नाल कायनात दा रब प्यार करेगा। और मैं बादे लफ्ज़ां दे अंदर कह देना चाहना हाँ, दो टोक अल्फाज अंदर कह देना चाहना हाँ, मैं किसी दी बिल्कुल पन कान नहीं रखन वाला। जिस मुकाबले दे अंदर और जिस कसीवटी ते और जिस तकड़ी च रख के जनाब दे हुसैन दे मुकाबले दे अंदर किसी गैर सहाबी नू तोलिया जाता है, किसी दूसरे तीसरे नू तोलिया जाता है। मैं नहीं इस बात दा कायल जिथे मेरा हुसैन है उत्थे कोई दूसरा नहीं हो सकता। जो मुकाम जनाब दे हुसैन दा है, मैं हुसैन दे मुकाबले दे अंदर एक गैर ताबी नू किवें लेके आवां? मैं जनाब नबी दे नवासे दे मुकाबले दे अंदर एक गैर नवासे नू किवें ले करके आवां? अल गर्द मेरा प्यार हुसैन नाल, मेरी मोहब्बत हुसैन नाल, मेरी अकीदत हुसैन नाल। बल्कि एक जगह ते सी ए महीना पहले असी काफी सारे उलमा जमा सा और उत्थे बास होण लग पई की मौकफ रखना चाहिए है हजरत हुसैन दे बारे। और दूसरे पासे अल्लाह जानदा है उस मुकाम ते साडा फैसला होया भाई असी ते प्यार करने हुसैन नाल ते दुआ करने अल्लाह सानू हुसैन नाल प्यार करन वालियां विच खड़ा करे। ते जिहड़ा किसी होर नाल प्यार करदा असी ओनू होर कुछ नहीं कहिंदे, असी इन्ना कहने भाई अल्लाह तैनू क़यामत वाले दिन ओहदे नाल ही खड़ा कर देवे, अल्लाह तैनू ओहदे नाल खड़ा कर देवे। असी ते जनाब दे हुसैन नाल प्यार करन वालियां च खड़े होना है, असी ते आले रसूल दे नौकरां विच खड़े होना है, असी ते अहले बैत दे
چاکراں وچ کھڑے ہونا ہے اسی کسے دوسرے دی صف وچ کھلونا پسند کر دے نہیں کر دے جتھے صحابہ نال پیار کرن والے ہون گے آل رسول نال پیار کرن والے ہون گے اہل بیت نال پیار کرن والے ہون گے اوتھے کھڑا ہوواں گا اور جاندیاں جاندیاں آخری ترانہ سن لو اللہ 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 میں اہل بیت دا نوکر اچھی آنکھو سبحان اللہ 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 میں اہل بیت دا نوکر ساؤنڈ آلیا تھوڑی جی روٹی ساؤنڈ نو بھی کھوا دے میں اہل بیت دا نوکر میں اہل بیت دا نوکر میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا اے جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا میں اہل بیت دا نوکر میرے دل وچ محبت ہے محمد دے گرانے دی کرا میں ساری عمرانو کری سیاشیانے دی کرا میں ساری عمرانو کری سیاشیانے دی علی حسنین تے زہرا علی حسنین تے زہرا اے ورثہ اہل ایمان دا علی حسنین تے زہرا اے ورثہ اہل ایمان دا میں اہل بیت دا نوکر اللہ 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 خالق کائنات دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین.